بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون آمنت بالله صدق الله العظيم اللہ تعالیٰ دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق ہے، مالک لاجپال غوث اعظم، بگڑیاں نو بنانے والا، ڈوبیاں نو تارنے والا، بے اولادیاں نو اولاد دینے والا، انگنت لاعتداد درود و سلام امام اعظم رہبر اعظم امام کل ختم رسول جگہ دے پیر رب دے حبیب حسن و حسین دے نانا جان بلال دے آقا ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے خاص دوستو، زندہ دل بزرگوں، شیر دل نوجوانوں، پھول جیسے ننھے منھے بچوں، کراں دے اندر پردے دے اندر بیٹھ کے سننے والی میری پردہ نشین سلامی روحانی ماں بہنوں، اس اللہ دا بڑا بے حد شکر ہے جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر سانو دنیا دی بھینت تو نکال کے اپنے پاک اور مقدس سونے کر دے اندر آکے سانو آج دا خطبہ پڑھنے پڑھانے دی توفیق عطا فرمائی ہے۔ دعا کرو اللہ جڑے اجتا کران دی اندر کاروبار دی اندر خرید و فروخت دی اندر لگے نے اللہ انہاں نو بھی اپنے گھر آن دی توفیق عطا فرمانا۔ حضرات، بڑی خوشی دی گل ہے، نصیبے دی گل ہے کہ ساڑی زندگی دی اندر ایک مرتبہ پھر ماہ رمضان دا مہینہ آ رہے ہے۔ دعا کرو اللہ جڑا مہینہ مہمان مہینہ آ رہے ہے اللہ صحیح معنیاں دی اندر مہمان نوازی کرنے والا بنائے، اللہ صحیح معنیاں دی اندر اس مہمان مہینے دی قدر کرنے والا بنائے۔ کئی پچھلے رمضان ہے سن لیکن ایسا رمضان نہیں، اجے بھی ایک دن یا دو دن آج دا یا کل دا یا آج دا دن بقایا ہے، پتہ نہیں کنے رہنا ہے تے کنے چلیا جانا ہے، اے تے مقدر تے نصیب تے گل مکنی ہے کہ کندی قسمت دی اندر رمضان دا مہینہ ہے۔ بہرحال دلی دعا ہے اللہ صحیح معنیاں دے اندر قدر کرنے والا بنائے۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن دے اندر سورہ بقرہ دوسرا سپارہ 183 نمبر سورہ دی آیت ہے، اللہ تعالیٰ نے فرمایا اے ایمان والے اور لوگو تو آڈیتے روزے فرض کر دیتے گئے نے جس طرح پہلیاں لوگاں تے پہلیاں امتاں تے روزے فرض کر دیتے گئے، کیوں؟ تاکہ تسی پرہیزگار بن جاؤ، متقی بن جاؤ، میں اللہ دے کولو ڈرن والے بن جاؤ۔ اور ایک رمضان مہینہ عام نہیں، سارے سرداراں سارے مہینیاں دا سردار مہینہ، اور اس مہینے دی ایک رات ہے جڑی ایک ہزار مہینے دی عبادت نالوں بہتر ہے، اور اس رمضان دے مہینے دے اندر ہی قرآن نازل ہویا، اور اس مہینے دے اندر جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے، جنت دے دروازے کھول دیتے جاندے نے، شیطانوں نو بھی جکڑ دیتا جاندہ ہے، بند کر دیتا جاندہ ہے۔ ایک خصوصیت اس ماہ رمضان دے مہینے دی، جس طرح
اس دنیا فانی تے شہر بڑے بڑے لیکن ہر بندے دا دل کردہ ہے مکے تے مدینے شہر جانوں، کیوں بھی کردہ ہے نا؟ شہر تو اور بھی بڑے ہیں لیکن دل صرف کردہ ہے تے مکے مدینے جانتے، یا پانی تے بڑے بڑے نے لیکن ہر انسان مسلمان دا دل کردہ پانی پیئے تے زمزم دا، او دی شان اور عظمت ہی علیحدہ ہے۔ اس دنیا تے پیغمبر تے نبی بڑے بڑے آئے لیکن جس پیغمبر دا کلمہ تو تے میں پڑھے ہے اس پیغمبر ورگا کوئی پیغمبر ہے نہیں۔ آگے چلیے حضرات، اس دنیا فانی تے کتاباں تے بڑیاں بڑیاں کتاباں نے لیکن قرآن مجید جیسی کوئی کتاب نہیں۔ اس طرح ہی دن تے بڑے بڑے نے لیکن جمعے جیسا دن کوئی نہیں، راتاں بھی رب نے بڑیاں بنائیاں نے، لیلۃ القدر جیسی رات کوئی نہیں، مہینے بھی رب نے بنائے نے، رمضان المبارک جیسا مہینہ کوئی نہیں۔ اے عظمت ہے اس مہینے دی، اے فضیلت ہے۔ آئیے ذرا اس مہینے دی فضیلت، اس مہینے دے حوالے دے نال اور روزے دی فضیلت اور روزے دے فائدے دے حوالے دے نال چند گزارشات کرنا چاہنا۔ میری دلی دعا ہے اللہ جو میں بیان کراں، اللہ جو بھائی سنن، اللہ میں نو حق سچ بیان کرنے دی اور بھائیاں نو سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں، اللہ تعالی نے میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل کیتا۔ رب دے قرآن دا دوسرا سپارہ، دوسری سورہ بقرہ 183 نمبر آیت اللہ فرماندے نے، یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں، اللہ تعالیٰ مینوں تے تینوں مخاطب ہو کر کے فرما رہے ہیں ایمان والے لوگ آپا ماں۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں اے ایمان والے لوگوں، تو آڈے دے روزے فرض کر دیتے گئے نے، رمضان دے روزے فرض کر دیتے گئے نے، جس طرح پہلیاں امتاں تے پہلیاں لوگاں تے روزے فرض کر دیتے گئے۔ کیوں پلا؟ تاکہ تسی پرہیزگار بن جاؤ، تسی متقی بن جاؤ، میں اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ۔ اوہ نوجوانہ اتے قسمت تے مقدر تے نصیب دی گالے کہ تیری میری زندگی دے اندر ایک مرتبہ پھر ماہ رمضان دا مہینہ آگے آوے۔ میں دعا کرنا مولا جڑے اس دنیا تو چلے گئے، اللہ اگل والا سفر آسان بنانا، اللہ صحیح معنی دے اندر سانو اس مہمان مہینے دی قدر کرنے والا بنائی۔ نوجوانہ تیرے میرے معاشرے دے اندر کوئی مہمان آنا ہوئے یا آ جاوے، اسی اس مہمان دی بڑی قدر کرنے تاکہ کمی پیشی نہ اندی مہمان نوازی دے اندر کوئی کمی پیشی نہ رہ جاوے، کتے ساڑے گلے تے شکوے نہ کرے۔ اوہ جوانہ رب دا مہمان مہینہ، اے پرونا مہینہ تیرے میرے کول آ رہے آوے، اے دی صحیح معنیاں دے اندر قدر کرنی ہے۔ حضرات سہریاں افطاریاں نمازاں تے راتاں قیام راتیاں تہجداں پڑھنیاں نے جوانہ۔ ہاں اگر اللہ تعالی نے دو بندیاں نو چھوڑ دیتی ہے، فرمایا ایام معدودات
الصالحات فمن کان منکم مریضا فرمایا اگے گنتی دے چاند دن نے اگر تو آڈے وچو کوئی بندہ مریض بیمار بندہ وے وہ روزہ نہیں رکھ سکدا تے نہ رکھے اس بندے نو چھوٹے تے چھٹیے ہاں جدو رمضان دا مہینہ گزر جاوے اگلے رمضان دے آمن تک انہوں چاہی داوے جڑے بیماری دے عالم دے اندر روزے چھڑے انہوں چاہی دے سال دے اندر انہاں روزیاں پورا کر دے وے فرمایا او علا سفرین دوسرا بندہ اوے جڑا سفر دے اندر جڑا بندہ لمبے سفر تے جا رہے آوے سفر دیاں مشکتانے سفر دیاں پریشانیاں نے اس بندے نو بھی معافی ہے وے لیکن او دے واضح بھی اے آ جدو رمضان دا مہینہ گزر جاوے اگلے رمضان تو آمن تو پہلا جڑے انہیں سفر دے اندر روزے چھڑے نے ایک چھڑے یا دو چھڑے یا جننے بھی چھڑے نے اور روزے رکھنے ہونے گے اور جوانا دو بندیاں نو چھوٹے اور کسے بندیاں نو نہیں تیرے میرے معاشرے دا عالم اے آ بہانے تیار کر رہے ہونگے کئی لوگ کئی بندے بہانے تیار کر رہے ہیں رمضان دے آمن تو پہلا مومنانو تے چاہ چڑے نے رب دا مہمان مہینہ آ رہے آوے لیکن کئی بہانے تلاش کر رہے نے کئی کمنگے کاری صاحب مینو دل دا مسئلہ وے کئی کمن دے شگر دا مسئلہ وے کئی کہنگے یا کاری صاحب ساری تیاڑی کاروبار کرنا ساری تیاڑی کئی نوانا ساری تیاڑی جمی دارا کرنا اور نوجوانا قرآن نے دو بندیاں نو چھوٹ دیتی ہے ایک بیمار بندہ دوسرا مسافر بندہ اور کسے بندے نو نہیں چھوٹے کوئی بندہ جس حال دے اندر بھی ہے جتنا مرضی بڑا کم کردہ ہووے جس حال دے اندر بھی ہووے نبی پاک نے فرمایا او دیتے روزہ فرض کر دیتا گیا وے او جوانا ایک گال زین دے اندر رکھلا رمضان دا فرضی روزہ ایک چھڑ دیوے گا پھر ساری زندگی اس ایک روزے دے ثواب نہیں پہنچ سکتا اتنی فضیلت اتنی عظمت والا روزہ وے آئیے دارا پہلے رمضان دے اس مہینے دی فضیلت سنیے اس مہینے دی عظمت کیے شان کیے حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام دے کولو پوچھیا سونیا کوئی مینو کوئی کام کرم دا حکم دے چھٹو نبی پاک علیہ السلام نے فرمایا روزہ رکھیا کر ایک عام روزی دی گل نبی پاک نے کیتی ہے روزہ رکھیا کر پھر میں پوچھیا سونیو پھر کیڑا کام کرا نبی پاک نے فرمایا پھر روزہ رکھیا کر اے دے برابر کوئی دوسرا کام نہیں ہے حضرت ابو امامہ فرماندے نے میں روزہ رکھیا کر دا اوہ نوجوانا پتہ چل گیا روزے دے برابر کوئی اور کام نہیں ہے آئیے ذرا اس ماہ رمضان دے مہینے دی فضیلت کیے اس ماہ رمضان دے مہینے دی عزت اور عظمت کیے توجہ کرنا غور کرنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا اذا کان اول لیلۃ من شہر رمضان صفدت الشیاطین ومردت الجن وغلقت ابواب النار فلم یفتح منہا باب فرمایا وفتحت ابواب الجنہ وفتحت ابواب الجنہ فلم یغلق منہا باب وینادی مناد یا باغی الخیر اقبل ویا باغی الشر اقصر وللہا عقدت من النار وذالک کل لیل حضرت ابو ہریرہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا جس وقت اس ماہ رمضان دے مہینے دی پہلی رات ہویا کر دیئے انج کر کے گل سمجھاواں جس دن پہلیاں تراویاں پڑھیاں جاندیاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا شیطانانو بند کر دیتا جاندا وے جنانو زنجیراں دے نال جکڑ دیتا جاندا وے دوزخ دے دروازے یعنی کہ جہنم دے اے رمضان دی فضیلت اے رمضان مہینے دی عظمت اور طاقت ہے وے فرمایا دوزخ دے دروازیاں نو بند کر دیتا
دیتا جاندا وے اس جہنم دے دروازے نو کوئی کھول نہیں سکدا جنت دے دروازے کھول دیتے جاندے نے نہ جنت دے دروازے نو کوئی بند نہیں کر سکدا اے عظمت اس رمضان المبارک مہینے دی حضرات نبی پاک علیہ السلام نے فرمایا اگے ایک اور حدیث اس حدیث نال ملن جلن والی میرے پیغمبر دا یار حضرت ابو ہریرہ بیان کرتے نے اذا جاء رمضان فتحت ابواب الجنہ فرمایا جس وقت رمضان دا مہینہ آ جاندا وے جنت دے دروازے کھول دیتے جاندے نے اذا دخل رمضان فتحت ابواب السماء وغلقت ابواب جہنم وسلسلت الشیاطین فرمایا جدو رمضان دا مہینہ آ جاندا وے آسمان دے دروازے سارے کھول دیتے جاندے نے جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے اور شیطاناں نو زنجیراں دے نال جگڑ دیتا جاندا وے اے رمضان المبارک مہینے دی عظمت اذ کان رمضان فتحت ابواب الرحمہ جدو رمضان دا مہینہ آ جاندا وے اللہ تعالیٰ دی رحمت کے دروازے بھی کھل جایا کر دینے اے رمضان المبارک مہینے دی عظمت اتنی بس نہیں ہے نبی پاک علیہ السلام دا صحابی رسول میرے پیغمبر دا صحابی ہے او دی بیوی عمرہ کرنا میرے پیغمبر دے نال حج کرنا چاندی ہے حضرات سواری موجود کوئی نہیں ہے وڈی حج کرنا چاندی ہے اے بیوی اپنے خامد نو کہن لگی ہے اے اللہ والے ہو میرا کل دل کر داوے میں نبی پاک علیہ السلام دے نال حج کر کے آواں اے کہن لگیا سواری کوئی نہیں ہے اے کہن لگی فلانی کی سواری کیتے وے فلانا اونٹ کیتے وے میرے پیغمبر دا یار کہن لگیا او تے میں صدقہ دے چھڑے آوے جیڑی چیز صدقہ دے دیتی جاوے او ساڑی ملکیت نہیں ہے اے کہن لگی چلے جاؤ نبیاں دے امام نو میرا سلام کہنا نال کہنا میرا دل تے بڑا کردہ سی میں تو آڈے نال مل کر کے حج کر لما بڑی حج کر لما میں نو کوئی انج دا عمل دسو جڑا میں کرا میں نو حج دا ثواب مل جاوے میرے پاک پیغمبر دا یار نبی پاک دے کول گیا وے جا کر کے کہن لگیا اللہ دے رسول جی میری بیوی دا دل بڑا کردہ سی تو آڈے نال حج کر لوے لیکن سواری غریبی دا عالم کی کریں گے کوئی انج دا عمل دسو کہ سانو تو آڈے نال حج کرم دا ثواب مل جاوے اوے غریبیہ سنی دارا اوے دولت مندہ تو بھی سن لا امیرہ تو بھی سن لا اگر چاہنا ہے حج کرم دا ثواب مل جاوے اے عمل کرے کر نبی پاک علیہ السلام نے فرمایا وے اپنی بیوی نو جا کر کے کہہ دیویں جدو رمضان المبارک دا مہینہ آ جاوے اس رمضان المبارک دے مہینے دے اندر عمرہ کر لوے اس عمرے دا ثواب انجی ہے جی میں میرے نال رل کے بڑی حج کرن دا ثواب سبحان اللہ یہ رمضان المبارک مہینے دی فضیلت اور عظمت اور طاقت ہے فرمایا رمضان المبارک مہینے دے اندر جڑا بندہ عمرہ کر دے نا عمرہ انہوں ثواب وڈی حج جنہ ملدا جی میں وڈی حج کر رہے ہیں میرے نال مل کے میرے پیغمبر نے فرمایا جی میں میرے نال رل کے میرے نال چل کے وڈی حج کر رہے ہیں سبحان اللہ فلیٹاں جا رہی آنے رش پیا ایئرپورٹاں تے ہیں ایک ساتھی دسن ڈیا سی کہ جدے دے اندر 2.5 منٹ تو بعد فلیٹ رہ رہی ہے 2.5 منٹ تو بعد ایک فلیٹ رہ رہی ہے یعنی کہ لوگ حج دا ثواب لین واسطے جا رہے ہیں انشاءاللہ اپنی مسجد لوگ کئی جان گئے ہیں بابا جی جو خوب جا رہے ہیں رمضان دے اندر اللہ تعالیٰ انہاں دا سفر آسان بنائے میرے بھائی عمر جا رہے ہیں اللہ تعالیٰ انہاں دا سفر آسان بنائے اللہ راج کے مکہ بھی بخائے مدینہ بھی بخائے آمین تے مکہ مدینے دی گل آئیے تے میں اپنا کلام خود لکھی ہے اے میں پڑھنا تے ادو تے جدو حاجیاں نے جانا سے میرے نمازیاں نے لیکن انہوں گل آ گئی تے گل انہاں دی بھی آ گئی ہے تے پھر میں پڑھ دیواں کہ لوکی کو لے پیندے
تے نال شراباں پیندے اے دنیا دیاں کوکو کولا اوے تو لوکی کوکو کولے پیندے تے نال شراباں پیندے او جام ہوندا او زمزم دا او جام ہوندا او زمزم دا پیمن دا تا مزہ آندا پھر کو سبحان اللہ او جام ہوندا او دل دی حسرت دل دی تمنا میں بیان کر رہا او جام ہوندا او زمزم دا پیمن دا تا مزہ آندا اذان میں بھی سندا تے نالے عرض کردا اذان میں بھی سندا تے نالے عرض کردا کی عرض کرنا اذانوں دی مدینے دی اذانوں دی مدینے دی سنن داتا مزہ آندا گلی ہوندی مدینے دی پیرن داتا مزہ آندا اوے مرن تو میں نہیں ڈردا اے موت تا ایک دن آنی ہے پر قبر ہووے بکی اندر قبر ہوندی بکی اندر مرن داتا مزہ آندا اللہ مکہ بھی بخائے مدینہ بھی بخائے فرمایا جڑا بندے رمضان مہینے دی عظمت باقی مہینیاں دی کیوں نہیں ہے صرف رمضان دے اندر عمرہ کرم دی وجہ کرے کہ اللہ تعالیٰ حج دا ثواب عطا کر دیں آئیے درہ ہن روزے دے فائدے سنیے تے رمضان مبارک مہینے دی عظمت اور فضیلت ہے نا ہن روزے دے فائدے اور روزے دا کی فائدہ ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے پیغمبر دے یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه نبی پاک علیہ السلام نے فرمایا وے جیڑا بندہ رمضان دا روزہ ایمان اور ثواب سمجھ کر کے رکھ داوے اس بندے دی زندگی دے اگلے گناہ اللہ تعالی معاف کر دیا کر دینے اے روزہ رکھن دی فضیلت اے روزہ رکھن دی عظمت اے روزہ رکھن دی برکت اتھے ہی بس نہیں اگے آئیے نبی پاک علیہ السلام دا یار حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرات فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی المتصرحین فرمایا جیڑا بندہ سحری کر داوے سحری دا کھانا کھانداوے فرمایا جیڑا بندہ صبح اٹھ کر کے سحری کھاندہ روزہ رکھ داوے مطلب فرمایا اندے تے اللہ تعالیٰ بھی رحمت بھیجیا کر دینے روزہ رکھن والے بندے تے اللہ تعالیٰ دی رحمت ہویا کر دیئے اور اس بندے واسطے اللہ دے فرشتے دعا کر دینے کیڑا بندہ جڑا روزہ رکھ داوے اتھے ہی بس نہیں ہے روزے دی فضیلت سنا چانا میرے پیغمبر دا یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا وے الصلاوات الخمس والجمعۃ الی الجمعہ ورمضان الی رمضان مکفرات
ما بینہن اذا اجتنب الکبائر۔ حضرت ابو ہریرہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا وے جیڑا بندہ پنجا نمازاں دے درمیان کوئی چھوٹا گناہ صغیرہ گناہ کر داوے اللہ تعالیٰ نماز پڑھن دی وجہ کر کے معاف کر دین دینے۔ گل سمجھانا چاہنا ایک بندے نے فجر دی نماز ادا کیتی ہے اپنے کاروبار خرید و فروخت چلا گیا وے کسی نو گال کر دیتی ہے کسی نال حضرات برا بھلا کیتا یا کسی دی چگلی تغیب یعنی کہ چھوٹا گناہ کیونکہ بڑا گناہ کبیرہ گناہ توبہ تو بغیر معاف نہیں ہونا جڑا صغیرہ چھوٹا گناہ وے پھر انہیں ظہر دی نماز ادا کیتی ہے اللہ تعالیٰ نے فجر دے ظہر دے درمیان جڑا چھوٹا گناہ کیتا ہے اللہ تعالیٰ نے معاف کر دیتا وے۔ اس طرح ہی پھر عصر دی نماز پڑھنے واسطے آیا جڑا ظہر تو عصر دے درمیان کوئی گناہ ہویا معاف ہو گیا پھر عصر تو مغرب مغرب تو عشاء پھر فرمایا ایک جمعے تو دوسرے جمعے تک اگر کوئی بندہ ایک جمعہ پڑھ کے نکلے آوے اگلے جمعے دے آمن تک کوئی چھوٹا گناہ کر بیٹھا وے اللہ تعالیٰ اگلا جمعہ پڑھن دی وجہ کر کے اللہ تعالیٰ چھوٹا گناہ معاف کر دیون گے۔ پھر ایتے ہی بس نہیں ہے ایک رمضان دے روزے رکھے نے مکمل 30 روزے یا 29 روزے رکھے نے عید نماز پڑھی ہے حضرات پھر اگلے رمضان دے آمن تک اگر کوئی بندہ چھوٹا گناہ کر لیندہ وے اللہ تعالیٰ اس رمضان دے روزے رکھن دی وجہ کر کے اللہ تعالیٰ سارے گناہاں چھوٹے گناہاں معاف کر چھڈن گے چھوٹے گناہاں اللہ تعالیٰ معاف کر چھڑیں گے صغیرہ نے جڑے بڑے کبیرہ گناہ نے نا وہ معافی تو بغیر توبہ تو بغیر معاف نہیں ہونے جڑے چھوٹے گناہ نے اللہ تعالیٰ معاف کر چھڑن دے اے ہے روزے دی فضیلت روزے دی عظمت روزے دی شان۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت معاذ بن جبل اج میں قرآن تے صرف حدیثیں ہی سنانیاں نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام دے نال سفر کر رہا ہاں سفر کر دیاں ایک دن صبح صبح میں نبی پاک علیہ السلام دن کول آیا ہاں باقی بھی سارے صحابہ چل دے جا رہے نے میں چل دیاں نبی پاک علیہ السلام دے کولوں پوچھیا میں عرض کی دیئے اللہ دے رسول جی میں نو کوئی انجدہ عمل دسو جڑا میں کرا حضرت معاذ پوچھ رہے نے اے میرے پیغمبر دا صحابی پہلے بھی صحابی ہے پھر بھی پوچھ رہے ہیں ٹینشن نے بنی ہے جنت دے اندر جان دی کہ جہنم دا بالن نہ بن جاواں واہ معاذ بن جبل واہ نبی دیو صحابیو تو آڈی عظمت دے کے آ کہنے آج کل دے مسلمان دا عالم اے اسی دن بھی گناہ کرنے اسی رات بھی گناہ کرنے اسی اعلانیاں بھی گناہ کرنے اسی خفیہ بھی گناہ کرنے لیکن کدے اپنے گناہاں دے متعلق سوچے ہی کوئی نہیں حضرت معاذ بن جبل توجہ کریں اے میرے پیغمبر دا صحابی ہے کہنے لگے یا اللہ دے رسول جی کوئی انجدہ عمل دسو جیڑا میں کرا جنت دا داخلہ مل جاوے جہنم تو میں بچ جاواں میرے پیغمبر فرمان دینے اے میرے صحابی تو بڑا سونا سوال پوچھے آوے بڑی چنگی گال پوچھی ہے نبی پاک علیہ السلام فرمان دینے ایک اللہ دی عبادت کرنی ہوئے نوجوانا اگر چاہنا تینوں بھی جنت مل جاوے جڑے عمل میں دسن لگیا جڑے عمل میرے پیغمبر نے اپنے یار معاذ نو دسے نے او عمل میں تینوں دسن لگیا اینا عملہ تے زندگی گزارے گا اللہ تعالیٰ دی جنت دا وارث بن جائے گا جنت دے اندر چلا جائے گا میرے پیغمبر نے فرمایا اے معاذ گل سن لا ایک اللہ دی عبادت کرنی ہے اللہ تو علاوہ کسے دے سامنے سجدہ نہیں کرنا اللہ دے علاوہ کسے دے سامنے رکوع نہیں کرنا ایک گواہی دینی ہے کہ اس اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں ہے اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں ہے اللہ دے علاوہ کوئی بارشاں برسانے والا نہیں ہے اولاداں دے وے تے اللہ بیٹیاں دے وے تے اللہ بیٹے دے وے تے اللہ اے ساری دنیا دا نظام چل رہے آوے ایک رب چلا رہے آوے فرمایا اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا اگلی چیز فرمایا حضرات کسے نال شریک نہیں ٹھہرانا اے نماز قائم کرنی ہے 5 ٹائم دی نماز ادا کرنی ہے زکاة ادا کرنی ہے جس بندے نو اللہ تعالی نے مال و دولت
دولت دیتی ہے فرمایا زکات عطا کرنی ہے جدو رمضان دا مہینہ آ جاوے رمضان دے روزے رکھنے نے بیت اللہ دا حج کرنا وے جدے کو روپیہ پیسہ وے نبی پاک نے فرمایا اے معاذ انہاں عملہ تے زندگی تو گزارے گا اللہ تعالیٰ دی جنت دا داخلہ مل جاوے گا آئیے آگے چل گئے میرے پاک پیغمبر علیہ السلام دا یار حضرت عمر بن مرہ جہنی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے بنو قضاعہ تا ایک بندہ وے نبی پاک علیہ السلام دے کول آیا آ کر کے کہنے لگیا اللہ دے رسول جی اگر میں گواہی دیواں کہ ایک اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں ہے میں گواہی دیواں کہ اللہ عبادت دلائے کہ میں نمازاں بھی پڑھا میں قرآن دی تلاوت بھی کرا میں رمضان دے روزے رکھا رات تک قیام کرا رمضان دے مہینے دے اندر میں قیام بھی کرا میں زکات عطا کراتے مینوں کی ملے گا میرے پیغمبر دے کولوں سوال کیتا وے نبی پاک علیہ السلام نے فرمایا آنے والے اگر ایک رب ہون کی گواہی بھی دیویں گا نمازاں بھی پڑھیں گا رمضان دے روزے رکھیں گا رمضان دے اندر قیام بھی کریں گا زکات بھی ادا کریں گا فرمایا کل قیامت دا دن ہوئے گا تو صدیقین دے نال ہوئے گا شہداء دے نال ہوئے گا سبحان اللہ او لوگ نبی پاک کو لاگے پوچھ دے سن بھی اسی کیڑا عمل کریے کیویں جنت ملے گی اسی علماء بیان کر دے تاک گئے ہیں سانو اسی ٹاس تو ماس نہیں ہوندے او لوگ نبی پاک کو پوچھ دے سن اسی علماء نبیان دے وارث اسی تونوں دس نے اسی پھر بھی عمل نہیں کر دے ذرا تصورات کیجئے تصورات دی دنیا دی اندر آئیے او صحابہ دا ذوق اور شوق اور جذبہ جنت لین واسطے نبی کو آج گلنا پوچھیا کر دے کہ سونے اینج بھی کرنا کر چاہی دے اینج بھی کریے دے کی ملے گا اینج بھی کریے دے کی ملے گا بنو قضایا دا بندہ شخص سے میرے پیغمبر نو جاندہ کوئی نہیں آگے سوال کر چھڑے ہے کہ سونے ہمیں عمل کران میں نو کی ملے گا نبی پاک نے فرمایا تینو سچیاں بندیاں دا ساتھ ملے گا جنت دی اندر جنہیں سچے بندے نے صدیقین تو شہداء دا ساتھ ملے گا سبحان اللہ اللہ اکبر میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے پیغمبر دا یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میریاں ماما پہنا بھی جمعہ پڑھنے واسطے آئیاں نے انہاں نو بھی سبق دینا چاہنا میرے پیغمبر دا یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی عورت جیڑی بی بی چار کام کر دیئے انہوں جنت دے 8 دروازے آواز مارن گے فرمایا پہلا کام ایوے نماز ادا کر دیو وے میریو ماں تے میریو بہنوں اگر چاندیو تو آنو جنت دے 8 دروازے آوازہ مارن تو آنو جنت دے 8 دروازیاں چو گزارا جاوے پھر نماز نو قائم کرنا کوئی نماز نہیں چھڑنی ہے اگے فرمایا جدو رمضان دا مہینہ آ جاوے اس ماہ رمضان دے مہینے دے روزے رکھنے نے اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے اپنے شوہر دی تابعہ داری تے فرما برداری کرنی ہے فرمایا جس جڑی بی بی اینا 4 کمہ تے زندگی گزارے گی اس بی بی نو اللہ دی جنت چو 8 دروازہ چو واز آئے گی سبحان اللہ 4 کام کرنے نے اللہ تعالیٰ دی جنت دے 8 دروازے 8 چو واز آئے گی بھی جتوں مرضی گزر جائے نماز پڑھنی ہے رمضان دا مہینہ آ جائے رمضان دے روزے رکھنے نے اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے اپنے شوہر دی تابعہ داری تے فرما برداری کرنی ہے فرمایا جوڑی بی بی اے 4 کام کرے گی اللہ تعالیٰ دی جنت دا داخلہ مل جائے گا اور کلہ داخلہ نہیں جنت دی 8 دروازہ جو آواز بجے گی سبحان اللہ اتنی بس نہیں روزی دی گل کر رہے ہیں روزے دے فائدے
کل قیامت بھوک برداشت کردا پیاس برداشت کردا اندے سامنے ون سونے کھانے بھی آیا کر دے ہیں پانی بھی آیا کر دے بوتلاں بھی آیا کر دیاں لیکن دل دے اندر خواہش تے تمنا سی کہ میں رب نو راضی کر کے جنت لینی ہے اللہ میں روزہ اندی سفارش کرنے اللہ انہوں معاف کر دے جنت دا داخلہ عطا کر دے یہ روزہ سفارش کرے گا یہ تو قرآن بھی آ جائے گا قرآن دی تے رمضان دی نا بڑی آپس کے اندر گہری یاری دوستی ہے قرآن بھی کہے گا اللہ رات نو لوگ سوشل میڈیا تے موبائل تے وی سی آر تے ٹی وی تے فحاشی دی اڈے تے جوے تے اڈے تے زندگی گزار دے اے تیرا بندہ جڑا تیرے سامنے کھڑا ہے نا تے ساری رات مینوں سندا بھی تے مینوں سناندا بھی یعنی کہ میری تلاوت بھی کردا تے قاریاں دا قرآن بھی سندا قیام کردا اللہ میں قرآن دی سفارش کر رہا ہوں اللہ انہوں معاف کر دے جنت دا داخلہ عطا کر دے نبی ہن تسی جواب دینا جس بندے دی روزے نے تے قرآن نے سفارش کر دی تھی جنت دا داخلہ ملنا ہے کہ نہیں بولو یار ملنا ہے کہ نہیں سبحان اللہ اللہ اکبر ہن کئیاں نے پلان تیار کیتے نے رمضان دے متعلق بھی کیویں روزے نہیں رکھنے چاند دیکھنے جنہ رکھنے نے کئیاں نے بہت جنے پلان تیار کیتے نے بھی کیویں نہیں رکھنے ایک گل ذہن دے اندر رکھیا جڑا بندہ روزہ رکھدا ہے نا روزہ رکھ کے کام کردا ہے اون دے کام دے اندر اون دے کاروبار دے اندر اللہ برکت پاندے نے اور جڑا بندہ روزہ نہیں رکھدا تے کام کردا ہے برکت بھی کوئی نہیں تے ساری دیہاڑی ادھر منہ مارے گا ادھر منہ مارے گا ترلیاں تے رہے گا بھوک بھی لگے گی پیاس بھی لگے گی لیکن کھاوے گا بھی پیوے گا بھی لیکن پیاس تے بھوک نہیں بجھنی لیکن جڑا بندے نے روزہ رکھیا ہوندا نا ساری دیہاڑی کام کردا ہے تے پھر بھی شیراں وانگو لگا پھردا کوئی پرواہ اون دے کول ایمانی طاقت ہوندی ہے کیڑی طاقت ہوندی ہے ایمانی طاقت روزہ رکھن دی وجہ کر کے آ جایا کر دی ہے اللہ اکبر اس کر کے 11 مہینیاں تو بعد رمضان آندا کنے مہینیاں تو بعد 11 مہینیاں تو بعد رمضان دا مہینہ آندا ہے اسی اس رمضان مہینے دے روزے نہ رکھیں تے ساڈے واسطے بد قسمت دی گل ہے نا ہیں بد نصیبی دی گل ہے نا کئی مومن چاہ چڑے نے خوشیاں لگیاں نے رمضان دا مہینہ آ رہے ہیں تے کئی پریشان نے جوا کھیلن والے ہیں نشہ کرن والے بھی ساڈا نشہ لوک تے کرنا پینا کرن تو بعد نہیں آنا چھڑنا نہیں لیکن سوچ رہے ہیں کہ لوگ کے نشہ کرنا پے گا تے کئی بے حد ہے روزے دار دے سامنے ہی کھان پین بھی ہو رہے ہیں نشہ بھی ہو رہے ہے تے اگر کوئی کہہ دے یار میرا روزہ ہے تو کہے تو رہ گیا ایڈا حاجی نمازی پرہیزگار ہیں اللہ اکبر سارے کلمہ پڑھن والے ہیں مسلمان نوجوان جوانی ساڑھے تے عروج تے جوانی ساڑھے تے راج کر رہی ہے اگر جوانی دے اندر روزہ نہیں رکھنا عبادت نہیں کرنی تے اس جوانی دا فائدہ کوئی فائدہ نہیں اس جوانی دا ہے اس کر کے رمضان دا مہینہ آ رہے ہے دعا کرو اللہ صحیح معنی دی اندر اس مہمان مہینے دی قدر کرنے والا بنائے اللہ ہم روزے رکھن والا بنائے اللہ رات آیا روزے دا جو مہینہ اے رحمت دا بھی خزینہ سونے اللہ کرم کمایا سانو پھر اے دن وکھایا آیا روزے دا جو مہینہ اے رحمت دا بھی خزینہ سونے اللہ کرم کمایا سانو پھر اے دن وکھایا رمضان دے آمن تے ہوئے رزق اضافے نے ایک نیکی دے 700 مل دے منافع نے رمضان دے آمن تے تڑپی ذرا رمضان دے آمن تے ہوئے رزق اضافے نے ایک نیکی دے 700 مل دے منافع نے اے مہینہ
عالی شان لوگو، اے مہینہ عالی شان لوگو، اے اللہ دا مہمان لوگو، جو فرحت بن کے آیا ہے او سونے اللہ کرم کمایا ہے، او سونے اللہ کرم کمایا ہے۔ سحری افطاری دا منظر بھی سہانا ہے، سحری افطاری دا منظر بھی سہانا ہے، قرآن دکاری نے قرآن سنانا ہے۔ سحری افطاری دا منظر بھی سہانا ہے، قرآن دکاری نے قرآن سنانا ہے۔ دن روزہ رات قیام ہوئے، وہ دن روزہ رات قیام ہوئے، نال اللہ نال کلام ہوئے، ہر مومن ذہن بنایا ہے، جنہیں جنہیں ذہن بنایا کو انشاءاللہ ہر مومن ذہن بنایا ہے، سونے اللہ کرم کمایا ہے۔ ہزار مہینے تو بد کے ایک رات آوے گے، ہزار مہینے تو بد کے ایک رات آوے گی، او قدر دی شب ہے سب نو بخشاوے گی۔ میرے مولا فضل کما دے تو، میرے مولا فضل کما دے تو، سانو بخشش اپنی عطا دے تو، اے بخشش بن کے آیا ہے، او سونے اللہ کرم کمایا ہے۔ جو حج دے برابر ہے عمرہ رمضان دائے، جو حج دے برابر ہے عمرہ رمضان دائے، کول اے میرا نہیں نبی سلطان دائے۔ رمضان تا پاک مہینہ ہوئے، پہلے مکہ پھر مدینہ، کیا بات ہے، رمضان تا پاک مہینہ ہوئے، پہلے مکہ پھر مدینہ ہوئے، ساکی عرض سنایا ہے، وہ سونے اللہ کرم کمایا ہے۔ یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، فرمایا اے ایمان والیو لوگو تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے جس طرح پہلے لوگاں تے، تاکہ تسی روزہ رکھو تے پرہیزگار تے متقی بن جاؤ، میں اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ۔ کئی لوگ کہندے نے قاری صاحب تسی کہندے ہو رمضان دے اندر شیطان بند ہو جاندا ہے تے لوگ پھر پٹھے کام پھر کیوں کردے نے؟ میں کہنا وا او دنیا تے انسانی شکل دے شیطان دے چیلے رہ جاندے نے، شیطان دے بیلی رہ جاندے نے، اپنے وچ شیطان دے بیلی شیطان چھڑ جاندہ ہے۔ آج رات یا سویرے شیطان نے تھوڑی تھاپڑی مارنی ہے، ابھی میں تو بند ہون لگیاں، ان لوگوں نے سیدھے پاسے نہیں آن دینا، نہ تسی روزہ رکھنا ہے نہ کسی نو رکھن دینا ہے، تو چگلیاں بھی کرنیاں نے، غیبتاں بھی کرنیاں نے، گناہ بھی کرنے، نمازاں بھی نہیں پڑھنیاں، شیطان تھاپڑی مار کے جاوے گا۔ یہ بھی کہندہ ہے چل ٹھیک ہے، تو سانو اینا ناچ لایا ہے، یارہ میں نے سانو ٹریننگ دیتی ہے، انہیں ایک مہینہ اسی تیری ٹریننگ دی چل نہیں سکتے، لبی شیطان نے پیچھے چلنا نہیں چلنا، گاجی کو نہیں چلنا۔ ہاں یہ پتہ لگ جائے گا نا جدو رمضان شروع ہونا ہے، میری آنکھوں کے سامنے چانن ہو جائے گا۔ اللہ کو دعا ہے اللہ صحیح معنیاں دی اندر اس رمضان مہینے دی قدر کرنے والا بنائے، اللہ سہریاں افطاریاں کرنے والا بنائے، اللہ جو میں طالب علم